ومن أحسن من الله صبغا أو كما قال الله تعالى في مقام آخر زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب۔ تیرے نام تو شروع کیتی گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے آسرے تے تیری سو ربا، بنا پرا اڈاریاں ماریاں نے، تے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا، لوکاں کیتیاں کوششاں ساریاں نے، مولا جنہ تیرا در چھڑ دیتا انہاں جتیاں بازیاں ہاریاں نے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص۔ درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ زیوکار معزز سامعین و سامعات، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اس مقام تے جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میری دعا ہے اللہ تعالیٰ ساڈا ساریاں دا مل بیٹھنا احباب دا اج دے اس عظیم و شان تکمیل قرآن پروگرام دا اہتمام انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے، مینو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اے ادارہ جامعہ روضۃ الایمان، اے دے منتظمین، سرپرست، اساتذہ، امام، خطیب، معاونین، اللہ سب تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ بیٹا سیدھے ہو کے بیٹھ۔ حضرات، دنیا بڑی خوبصورت ہے اور اس دنیا دے اندر اللہ تعالیٰ نے بڑیاں بڑیاں خوبصورت چیزاں پیدا فرمائیاں۔ قدرت دا کوئی بھی شاہکار ویکھیے انوکھا تے نرالا نظر آندا ہے۔ اگر بندہ فصلاں دیکھ دے، رنگ برنگیاں فصلاں، زمین اکو، پانی بھی اکو قسم دا لگ دے، لیکن فصلاں وکھریاں وکھریاں۔ بندہ پھل ویندا ہے، زمین بھی اکو ہے، اسے زمین دے اندر جامن دا درخت لگے، اسے زمین دے اندر امرود دا درخت لگے، اسے زمین دے اندر مینگو دا درخت لگے، لیکن پانی بھی اکو لگ دے تے پھل وکھرے وکھرے۔ یہ میرے رب دی قدرت دے رنگ نے۔ اسی طرح پرندے ویکھ لو،
طرح طرح دے اللہ تعالیٰ نے خوبصورت پرندے پیدا کر دیتے. جانور ویکھ لو، بھینس نو ویکھ لو، چارہ سبز رنگ دا، اور اینو ذبح کر کے ویکھیے اج تک کسے کسائی نے جدوں ذبح کیتا ہوئے تے مجھ دے اندروں دودھ نکلیا؟ بولو کدی نکلیا؟ اے میرے رب دی قدرت دے رنگ نے. اللہ تعالیٰ نے دنیا نو بڑا خوبصورت بنائے، اور ایدیاں نگینیاں، ایدیاں خوبصورتیاں صرف دنیا تک محدود نے. جو ہی بندے دی دنیا ختم ہونی ہے، دنیا دی خوبصورتی بھی ختم. لیکن اصل جیڑا رنگ ہے، اصل جیڑی خوبصورتی ہے، وہ اللہ دی قسم قبر دی خوبصورتی ہے، میدان معاشر دی خوبصورتی ہے، جنت دی خوبصورتی ہے. اور وہ کدوں ملے گی؟ جدو بندہ دنیا دے رنگاں تو بچ کے رب دی توحید دے رنگ دے اندر رنگیا جائے گا. جدو بندہ دنیا تو بچ کے سنت مصطفیٰ دے رنگ دے اندر رنگیا جائے گا. جدو بندہ دنیا تو بچ کے قرآن دے رنگ دے اندر رنگیا جائے گا، پھر دنیا بھی اللہ دی قسم خوبصورت ہے، پھر قبر بھی خوبصورت ہے، پھر میدان معاشر بھی خوبصورت ہے، پھر جنت بھی خوبصورت ہے. اللہ آئیے رات ایسے حوالے نل میں تواڈے سامنے چند گزارشات کرنا چاہنا. دعا کرنا اللہ تعالی شرح صدر فرمائے، مینو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور ساڈے اس بزم دی رونق محترم بھائی قاری محمد ابراہیم صاحب اور مبلغ اسلام خطیب پاکستان حضرت مولانا حافظ محمد عثمان شاکر صاحب حافظہ اللہ، انہاں دے صاحبزدگان رانا زید عثمان صاحب اور رانا زبیر صاحب، اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے. اور تساں احباب دا محبت پیار نال تشریف لے کے آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. ٹلے ٹلے بیٹھے ہو، گوڈے پھڑ کے بیٹھے ہو، انج لگدے کہ جویں ماشاءاللہ تسی دم کران واسطے آئے جے. گوڈے چھڑ دیو، اللہ دی رحمت دے نال اللہ دے گھر دے اندر بیٹھے ہو، انشاءاللہ ایتھے بیٹھن دا فائدہ ہوئے گا. تواڈے واسطے دعاواں وی ہون گیاں، اور جتنی دیر میں انشاءاللہ گفتگو کراں گا کوشش کراں گا کہ تواڈا وقت ضائع نہ ہوئے. توجہ ہے ماشاءاللہ؟ ہاتھ کھڑے کرو ہے جنہاں دی توجہ ہے ماشاءاللہ. اللہ تانوں سلامت رکھے. لو انشاءاللہ ہن بات شروع کر رہے ہیں. سب تو پہلا دنیا دے جڑے رنگ نے انہاں دی حقیقت کیا ہے، اور اصل جڑا رنگ ہے او دی حقیقت کیا ہے، میں انشاءاللہ اے تواڈے سامنے چند گزارشات کراں گا، پھر اجازت چاہواں گا. اللہ دا قرآن سماعت فرمانا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. اللہ فرماندے نے زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ الْمُسَوَّمَةِ وَالْأَنْعَامِ وَالْحَرْثِ ذَلِكَ مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا وَاللَّهُ عِندَهُ حُسْنُ المآب. فرمایا کائنات دے لوگوں اسی دنیا نو سجا دیتے، دنیا نو مزین بنا دیتے، خوبصورت بنا دیتے. کادے واسطے؟ للناس زُيِّنَ للناس زُيِّنَ للناس. اے اللہ تعالی نے دنیا نو سجائے کائنات دے لوگوں واسطے. اللہ فرماندے نے ایدی سجاوٹ دا پہلا سبب حب الشہوات، خواہشات پیدا کر دتیاں نے. اللہ ہر بندے دے دل دے اندر کوئی نہ کوئی خواہش ضرور ہے. اللہ پاویں امیر ہے تے پاویں غریب ہے، خواہش ضرور رکھ دے. کوئی کہندا جناب میں ایک مکان دا مالک ہاں تے دو مکاناں دا مالک بن جاواں. کوئی کہندا میں ایک دکان دا مالک ہاں تے دو دکاناں دا مالک بن جاواں. کوئی کہندا میں ایک فیکٹری دا مالک ہاں تے دو فیکٹریاں دا مالک بن جاواں. کوئی کہندا لاکھ دا مالک ہاں تے 2 لاکھ دا مالک بن جاواں.
کوئی کہندے کروڑ دا مالک ہاں تے 2 کروڑ دا مالک بن جاواں، کوئی کہندے کائنات دے لوگوں میں کونسلر ہاں تے چیئرمین بن جاواں، چیئرمین ہاں تے ایم پی اے بن جاواں، ایم پی ہاں تے ایم این اے بن جاواں، ایم این اے ہاں تے وزیر بن جاواں، وزیر ہاں تے وزیر اعظم بن جاواں۔ بندہ ایک خواہشات لے کر کے نسیا پھر دے، دوڑیا پھر دے، یہ واسطے بڑیاں بڑیاں محنتاں کر دے، بندہ خواہشات دے پیچھے پیچھے چلدا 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 اللہ کو متکاسر حتی زرتم المقابر، مال کٹھا کردا کردا او دے کٹھے کردا کردا قبراں دے اندر ٹر جاندا ہے، پر خواہشات پوریاں ہوندیاں، خواہشات پوریاں نہیں ہوندیاں۔ زین للناس حب الشہوات من النساء، خواہشات دے بعد اللہ تعالیٰ نے خواتین دا تذکرہ فرمایا۔ اللہ نے دنیا تے عورتاں پیدا کر کے دنیا نو سجا دیتے۔ اللہ کو اکبر دنیا تے پہلا جڑا قتل ہوئے کائنات دے لوگوں عورت دی وجہ کر کے قتل ہوئے، اے دنیا دی خوبصورتی اللہ اللہ اے دے واسطے اللہ تعالیٰ نے بڑیاں بڑیاں رنگینیاں پیدا کیتیاں، پھر اللہ تعالیٰ نے اولاد دا بیٹیاں دا تذکرہ فرمایا۔ بیٹے سب نو چنگے لگ دے نے، اولاداں سب نو چنگیاں لگ دیاں نے، بندے کولے کوٹھی ہوئے، بنگلہ ہوئے، جائیداد ہوئے، بینک بیلنس ہوئے، دنیا دی گھر نعمت موجود ہوئے، تے اگر بندے کولے اولاد نہ ہوئے تے کچھ بھی چنگا لگدا، کچھ نہیں چنگا لگدا۔ فرمایا زین للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرۃ من الذھب والفضہ۔ دھیان میرے رکھے آڈے اللہ تعالیٰ نے کڈا سونا انداز اختیار کیتا ہے سمجھان دا۔ میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے رحمت کائنات علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل کر کے دسیا، فرمایا کائنات دے لوگوں اے سونا چاندی پیدا کر کے، ہیرے جواہرات پیدا کر کے، اے خزانے پیدا کر کے تواڈے واسطے دنیا نو سجا دیتا ہے۔ والا انعام اے طرح طرح دے جانور پیدا کر کے دنیا نو سجا دیتا ہے۔ والا خرش اے کھیتیاں پیدا کر کے زمیناں دے مالک بنا کر کے دنیا نو سجا دیتے۔ اللہ سونے دنیا دے تمام رنگاں دا تذکرہ کیتا ہی سمجھانا کی چاندے جے، فرمایا ذالک متاع الحیات الدنیا، فرمایا جن رنگ نے عارضی رنگ نے اللہ کو اکبر انج کہہ لیے اے جملے آندہ قرآن پاک دی ان الفاظ دا ترجمہ وے کہ نہ تو پرڑی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا، نہ تو پرڑی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا، ہر شین آخر مک جانا، ایک رہنا رب دا نا بندیا، ایک رہنا رب دا نا بندیا، ایک رہنا رب دا نا بندیا۔ اج مٹی پیراں تھلے کل مٹی گھیٹاں تم ہونا، جد پتا اے سب نے ٹر جانا، پھر کادے لئی رونا دھونا، اڈیک دیاں قبراں بندیا، ہر شین آخر مک جانا، ایک رہنا رب دا، ایک رہنا رب دا نا بندیا۔ او جڑے پھل سویرے کھڑدے نے سب شام نو مرجھا جاندے، اے دعوے وعدے سب سجنا پل وچ روندے وکھا جاندے، او تو مینوں مارے مکا بندیا، ہر شے نے آخر مک جانا، ایک رہنا
رب دا نا بندیا وہ تم نال رب رب کرنا ہے کدی من اپنے نال کریا کر جو وچ قرآن دے لکھے آئے اس تے عمل بھی کریا کر قل تین غت تیری تھاں بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا ایک رہنا رب دا نا بندیا اللہ دا قرآن کی اعلان کرے ورما اعوذ باللہ من الشیطان الرجیم زین للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب دنیا عارضی ہے اصل عزت ہوئی ہے جڑی اللہ تے گاہ مل جائے گی اے دنیا تے رنگ عارضی سبز پیڑا لال رنگ سارے عارضی تے پکا رنگ کیڑے جڑا دنیا تے وی نال قبر دے اندر وی نال آخرت دے اندر وی نال جڑا توڑیاں ٹوٹدا نہیں جڑا لایا اتردا نہیں او کیڑا رنگ ہے فرمایا صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغۃ اللہ آئے میں قربان جاواں کالا دھاگا بنے گا انہوں توڑیں گا ٹوٹ جائے گا انہوں توئیں گا رنگ اتر جائے گا پیڑا دھاگا بنے گا انہوں توڑیں گا ٹوٹ جائے گا توئیں گا رنگ اتر جائے گا لال رنگ دا دھاگا بنے گا توڑیں گا ٹوٹ جائے گا توئیں گا اتر جائے گا اپنے گلے جمد رب دی توحید دی مالا پالے صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغۃ فرمایا اللہ دا رنگ رب دا رنگ رب دے رنگ نالوں کیڑا چنگا رنگ ہو سکدے جڑا اتاریاں اتردا نہیں جڑا ٹوٹیاں ٹوٹدا نہیں جڑا توڑیاں ٹوٹدا نہیں جڑا تویاں اتردا نہیں اللہ کو اکبر ایک مثال دینا چاہنا ہے اس رنگ دی قرآن پاک دے اندر اللہ کو اکبر لا کیسا رنگ ہے رب دی توحید دا رنگ اے آکھڑیاں والے والیا جامعہ روضۃ الایمان دے اندر آن والے فیصلہ بادوں آیا طالب علم تینو رب دی توحید دی گل سمجھا کے جانا چاہتا ہے رب دی توحید دا رنگ چڑھا کے جانا چاہتا ہے اللہ کو اکبر اللہ ایک نوجوان ہے ادھر تے اللہ دی توحید دا رنگ چڑھ گئے ادھر اللہ دے پیغمبر چل دے ایک بستی دے چوک دے اندر پہنچے نے لوگانو رب دی توحید دی دعوت دین دے پینے انہاں اللہ دے پیغمبرانو مارنا شروع کر دیتا ہے یہ بستی دے کونے تے بیٹھا ہے انہوں پتا چلیا اللہ دے پیغمبران مارے جا رہے ہیں اللہ دے پیغمبران تکلیفاں دیتیاں جا رہی نے تے رب دی توحید دا رنگ لے کے ادھر میرے والے رکھنا رب دی توحید دا رنگ لے کے اس بستی دے کونے تو دوڑیے ایڈا دوڑنا رب نو ایڈا چنگا لگے اللہ فرماندے نے وجا من اقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم عليه أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون
اللہ اللہ اے جدو بندہ رب دا ہو جاندے رب چلن دا بھی مل پا دیندے جدو بندہ رب دا ہو جاندے رب دوڑن دا بھی مل پا دیندے اے کئی سو سال پہلے دوڑیے تے اللہ نے کئی سو سال بعد میرے پیغمبر تے قرآن پاک دیاں تا بنا کے نازل کر دیتا ہے اے دوڑ دا آیا آ کر کے کہندے او میری قوم دے لوگو نبیاں نو کیوں پہ مار دیو اے تے تانوں ہدایت دا رستہ دسن واسطے آئے نے تواڈے کول مزدوری بھی کوئی نہیں منگ دے تواڈے کول پیسے بھی کوئی نہیں منگ دے بس راگے ہدایت دسن واسطے آئے نے تے نالے انہاں نو منع کردا پے تے نالے کہندا پے ومالی لا اعبد الذی فطرنی والیہ ترجعون مینوں کی ہو گیا میں کیوں اس رب دیاں عبادتاں کراں جس رب نے مینوں پیدا کیتا ہے اسی اللہ اکبر اللہ اس رب دیاں کیوں نہ عبادتاں کراں جس رب نے مینوں پیدا کیتا ہے اونوں ہی رب نے پیدا کیتا تے سانوں ہی رب نے پیدا کیتا تے جدوں نے اپنے عقیدے دا اظہار کیتا جدوں نے اپنا رنگ دسیا جدوں نے اپنے عقیدے دی گل دسی نا انہاں نبیاں نو چھڑ دتا تے اینو مارنا شروع کر دیتا اللہ اللہ کو سن ماردا پے کو مکے ماردا پے کو لتاں ماردا پے کو ٹھڈے ماردا پے اے پھر بھی کہندا پے ومالی لا اعبد الذی فطرنی والیہ ترجعون میں اس رب دیاں کیوں نہ عبادتاں کراں جس رب نے مینوں پیدا کیتا ہے انج کہہ لو اے اللہ والا پیغام دیندا پے اللہ اکبر اللہ کائنات دے لوگو اے اللہ والا دعوت دیندا پے ماں دے پیٹ دی پیکنگ گھپے ہنیرے نے جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے اور جنہاں نو گل سمجھ آئی ذرا سجا چوکے کو سبحان اللہ ماں دے پیٹ دی پیکنگ کھوپے ہنیرے نے جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے کاریگر پیا گوشت گڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے پیچھے مار کان جاتی ویکھے اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی تو ایک پانی دا قطرہ تو ایک پانی دا قطرہ اے گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی غور شریک نسانی کائیے جینج نہیں سمجھے تے میں اپنی محبت اظہار کرنا چاہنا ایڈا سونا رب نے انسان نو بنایا اے رب دا کرم اے رب دا فضل خالقا تیریاں نے سب مہربانیاں رازقا تیریاں نے سب مہربانیاں مالکا تیریاں نے سب مہربانیاں رازقا تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے موڑے اونوں کدی نہ خالی اسی جدوں دی گوش سنبھالی اسیاں تیرے درد سوالی اور کسے در جانا نہیں اور کسے در جانا نہیں تو ہی خیراں پانیاں خالقا تیریاں نے سب
مہربانیاں پڑھو نہ مل کے میرے نال خالقا تیریاں نے سب اللہ میرا دل کردا ہے تسی جاگ پہنچتے میں تقریر شروع کر لواں خالقا تیریاں نے سب مہربانیاں رازقا تیریاں نے سب مہربانیاں ایک باری سارے بولو تے میں اگلا جملہ تانوں سناواں خالقا تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نو ویکھاں جھکدا کل جہان میں ویکھاں مولا تیری شان نو ویکھاں جھکدا کل جہان میں ویکھاں دین تو جنہ جانا دتیاں علی عمر عثمان نو ویکھاں شان بی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن چ ویکھاں مومناں دیاں ماواں نے او مومناں دیاں ماواں نے او جنت دیاں او رانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں رازقا تیریاں نے سب مہربانیاں مدنی صاحب دھیان کریا جے اینا ول ویکھیا جے جڑا ہن تک نہیں بولیا جملہ سن کے وہ بھی بولے گا انشاءاللہ مدینے نال سانوں بڑا پیارے جتے ستا رب دا یارے مدینے نال سانوں بڑا پیارے جتے ستا رب دا یارے نال ہی ستا صدیق گا سونا نال ستا عمر جرارے اللہ لے جا جلد مدینے دل ساڈا بے قرارے اوتے جا کے درود پڑھنا اوتے جا کے درود پڑھنا سینے ٹھنڈا پانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں ذرا مسجد گونج جائے روضۃ الایمان گونج جائے اللہ اللہ خالقا تیریاں نے سب رازقا تیریاں نے سب مہربانیاں اللہ کو اکبر ہے مارا کھاندا پہ آئے ایدے تے رب دی توئی دا رنگ چڑھے نالے مارا کھاندا پہ تے نالے کہندا پہ ومالیا اللہ اعبد الذی فطرنی و الیہ ترجعون میں اس رب دیاں عبادتاں کیوں نہ کراں جس رب نے مینوں پیدا کیتے تے اس رب وال لوٹ کر کے جانا ہے انہاں کی کیتے اج تکے مارنے شروع کر دیتے نے تکلیفاں دینیاں شروع کر دیتیاں نے اے ماراں کھائی جا رہی ہیں تے رب دی توحید دا ترانہ گائی جا رہی ہے کوئی اٹھ دے مکے مار دے کوئی اٹھ دے کو سن مار دے کوئی اٹھ دے لتاں مار دے اے ماراں کھاندا کھاندا زمین تے ڈگ جاندے اوے کھوڑیاں والے آ اللہ دا واسطے انہاں گلاں نو مسجد دے کلین تے چھڈ کے نہ جائیں لا الہ الا اللہ پڑھنا بڑا سوکھا ہے لا الہ الا اللہ دے تقاضے پورے کرنے بڑے اوکھے نے لا الہ الا اللہ دے نام تے جلیاں پانیاں سوکھیاں نے لا الہ الا اللہ دے نام تے جاناں دینیاں بڑیاں اوکھیاں نے جے لا الہ الا اللہ دے تقاضے پوچھنا چاہنے تے سیدنا بلال رضی اللہ تعالیٰ کو کوڑ پوچھ لے جنہ اپنے جسم دی چربی پگھلا لئیے پر لا الہ الا اللہ والا دامن نہیں چھڑیا رب دی توحید دا رنگ اترن نہیں دیتا کیونکہ رنگ ایڈا پکے صبغۃ اللہ صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغہ اے مارا کھاندا کھاندا زمین تے ڈگ گئے ایک بدبخت اگے بڑھے ذرا دل تھام کے باسمات فرمانا اگے بڑھے انہیں دی پیڑ تے چھلانگ لگائیے اج آنتڑیاں جناب باہر نکل آئیاں نے پیٹ پھٹ گیا ہے مفسرین لکھ دینے انہیں اپنے خطاں دے اندر اپنی آنتڑیاں پکڑیاں نے تے پیٹ دے اندر رکھ دا پہ تے کہندا پہ انی آمنت بربکم
فاسمعوا اللہ اکبر اللہ اللہ ویکھ لے پیٹ پھٹ گئے آتڑیاں بات دے اندر آ گئیاں نے باہر آ گئیاں نے اللہ گواہ ہو جا زخمی حالت دے اندر بھی انہاں دیاں تکلیفاں کھا کے بھی اللہ انہاں دیاں تکلیفاں تے دکھ برداشت کر کے بھی میں کہندا پیا انی آمنت بربکم انی آمنت اوے میرا تیرا ایمان ہے او جڑا روپیاں تے ڈل جاندا ہے میرا تیرا ایمان ہے او جڑا سونے چاندی تے ڈل جاندا ہے میرا تیرا ایمان ہے آٹا تولن لگیاں ڈل جاندا ہے میرا تیرا ایمان ہے چینی ویچن لگیاں ڈل جاندا ہے میرا تیرا ایمان ہے مرچاں ویچن لگیاں تے دودھ ویچن لگیاں ڈل جاندا ہے اے ویکھ لے پیٹ پھٹے خون وگدا پے اپنے خطاں نال تڑیاں پکڑ کر کے پیڑ جمد رکھدا پے تے کہندا پے انی آمنت بربکم اللہ میں سغالت دے اندر وی کہنا وا تو میرا رب ہے تے او لوگ نے جنہاں دے بارے قرآن کہندا ہے ان الذین قالوا ربنا اللہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا انہیں مارا کھائیاں نے تے اللہ دی قسمیں میں مفسرین دی بات پڑھی ہے سیرت نگاراں لکھی ہے انہیں ادھر اپنیاں تڑیاں پیڑ جمد رکھیاں نے ادھر اپنے امام دی گواہی دیتی ہے تے اللہ نے سارے پردے گھٹا دیتے نے فرمایا قیل ادخل الجنہ قیل ادخل الجنہ قیل ادخل الجنہ قیل ادخل الجنہ اللہ کو اکبر اللہ پھر پتہ لگیا نا توحید دا رنگ سے اللہ دی قسمیں اتارن والے تھک جاندے نے اتردا نہیں بلکہ توحید دا رنگ بندے نو جنت دے اندر لے کر کے جاندے صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغام اللہ اکبر اللہ حضرات توجہ کرنا غور کرنا اے حبیب نجار ہے مستری اللہ دی قسم مستریاں والا کام کرنے والا لیکن ایسی مثال پیش کر گئے ایسا کردار پیش کر گئے توحید پہ جان دے گئے اور قیامت تک آنے والے لوگوں نو پیغام دے گئے جدے تے توحید دا رنگ چڑھ جائے مر جاندے پر کمپرومائز کردا نہیں کردا موحد ہوئے تے انج دا توحید پرست ہوئے تے انج دا رب دے در تے ڈگن والا ہوئے تے انج دا اور رب دے سامنے چکن والا ہوئے تے انج دا جڑا ٹاکیاں ویکھ کے نہیں ڈولدا کڑے ویکھ کے نہیں ڈولدا چلے تے دھاگے ویکھ کے نہیں ڈولدا اے جدوں وی چک دے رب دے در تے چک دے جدوں وی منگ دے عرشاں والے رب کولوں منگ دے اللہ اکبر اللہ آئیے اپنی زندگی دے اندر ایسا رنگ لے کے آئیے اللہ اکبر اللہ جڑا رنگ بندے نو جنت دے رنگ دے اندر رنگ دے وے اللہ اکبر اللہ توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اے جی رب دی توحید دا رنگ آئیے ان نبی پاک دی سنت دا رنگ سناواں کیوں بھی سناواں آئیے نبی پاک نے صلاۃ و سلام دی سنت دا رنگ اللہ اللہ میں قربان جاواں رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم ٹلے ٹلے بول دے ذرا محبت نہ گج وج کے بولو جناب محمد صلی اللہ علیہ وسلم غلیما میں تیری سعادت تو صدقے حلیمہ میں تیری سعادت تو صدقے حلیمہ میں تیری سعادت تو صدقے تم مدنی دا جھولا جھولیں دی رہی ہے حلیمہ میں
میں تیری سعادت تو صدقے واہ خطیب شیعہ وکیل صحابہ حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ کمال دا جناب کلام پڑھ گئے تے سنا گئے لکھ گئے اللہ دی قسم جنی دیر تک پڑھیا جاندہ رہے گا ثواب قاری صاحب نوں ہوندا رہے گا اللہ اللہ پھر کون سبحان اللہ ایک باری سارے منال مل کے پڑھو نا غلیمہ میں تیری اساں کہنا سعادت تو صدقے تساں یہ کہنا تے ثواب قاری صاحب نوں نے حلیمہ میں تیری سارے بولو جنہیں زندگی دے اندر کدی نعت نہیں پڑھی آج فقیر دن رل کے پڑھو تاکہ قیامت والے دن تو آڈا بھی نام نعت خانہ دے اندر آڈے حلیمہ میں تیری حلیمہ میں تیری سعادت تو صدقے تو مدنی دا جھولا جلیم دی رگی ہے یا ربی اب کی لنا محمد یا ربی اب کی لنا محمد یا ربی اب کی لنا محمد سونی لوریاں تو سونے دی رہی ہے حلیمہ میں تیری سعادت تو صدقے میرے والے ویکھنا انگلی پکڑ کر کے ویڑے دے اندر انگلی پکڑ کر کے ویگڑے دے اندر انگلی پکڑ کر کے ویگڑے دے اندر تو رب دے سجن نو ٹوریں دی رگی ہے حلیمہ میں تیری سعادت تو صدقے تو مدنی دا جھولا جو لیندی رگی ہے حلیمہ میں تیری سعادت تو صدقے حضرت قاری صاحب دا تخیل ویکھنا کتنا بڑا تخیل فرماندے نے لباں اتے لب رکھ کے گد گد گدا کے لباں اتے لب رکھے کے گد گد گدا کے لباں اتے لب رکھے کے گد گد گدا کے ایگو جے نشیوی پچیں دی رگی ہے حلیمہ میں تیری سعادت تو صدقے نزاکت تیسوں گنا رسدہ ویگوسی نزاکت تیسوں گنا رسدہ ویگوسی نزاکت تیسوں گنا رسدہ ویگوسی تو سینے لگا کے منیں دی رگی ہے حلیمہ میں تیری سعادت تو صدقے ہن تک جڑا نہیں بولیا اللہ دی قسم اس جملے تے ضرور بولیا جے بڑا پیار والا جملہ بڑی محبت والا جملہ تو سردار قاری دی اماں حلیمہ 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 خدمت نبی دی کریں دی رہی ہے حلیمہ میں تیری سعادت تو صدقے اللہ اللہ سونے دا مکھڑا نورانی نورانی اللہ اللہ ذرا مبنہ کو سبحان اللہ اللہ میں جسم بیار نال جت محبت نال پڑھدا پیا اللہ دی قسم کتے تیرا وجد ہوندا تیرا پیار ہوندا یقیناً تو تڑپ جاندا اللہ اللہ تو سونے دا مکھڑا نورانی نورانی تو آقا دا مکھڑا نورانی نورانی تک دی تے رہیے چومیں دی وی رہی
گئی ہے حلیمہ میں تیری سعادت تو صدقے تو مدنی دا جھولا جھولندی رہی ہے حلیمہ میں تیری سعادت تو صدقے اس سونے دی محبت دا رنگ بیان کرنا چاہنا اس سونے دی سنت دا رنگ بیان کرنا چاہنا اس نبی پاک دے پیار دا رنگ بیان کرنا چاہنا کیسا رنگ اللہ دے قرآن نے بیان کیتا فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے کائنات دے لوگاں نوں اعلان کر دیو اگر تسی چاہندے ہو کائنات دا رب تواڈے نال پیار کرے تو تانوں کرنا کی پے گا فتبعونی نبی پاک دی سنت دے رنگ دے اندر رنگنا پینے اللہ کو اکبر اپنے آپ نوں نبی پاک دا تابعدار بنانا پینے سونے دے پیچھے پیچھے چلنا پینے خوشیاں نبی پاک دے طریقے دے مطابق غمیاں نبی پاک دے طریقے دے مطابق اٹھنا بیٹھنا نبی پاک دے طریقے دے مطابق نمازاں روزے نبی پاک دے طریقے دے مطابق دن تے رات نبی پاک دے طریقے دے مطابق صبح تے شام نبی پاک دے طریقے دے مطابق تے چہرہ وی نبی پاک دے چہرہ وی نبی پاک دے اللہ اللہ نبی پاک دا چہرہ کیویں دا سونے دا چہرہ او بولو میرے وال ویکھو ادھر دھیان میرے وال کرو امتحان وچ پے گئے جے ہیں سونے دا چہرہ کیویں دا داڑھی والا نبی پاک دا چہرہ او داڑیاں والے تے بولو نا نبی پاک دا چہرہ داڑھی والا تے امتی دا چہرہ ہے بغیر داڑھی تازہ ماشاءاللہ صبح اٹھ کے نا سب تو پہلا جڑا کام کردا ہے پپو بندا ہے پتہ نہیں لگدا بندہ کہ بڈھی ہے اللہ اکبر لا حضرات توجہ کرنا رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دی سنت دے رنگ دے اندر رنگے جاؤ کھوڑیاں والے دے بازار دے اندر نوجوان جا رہے ہوئے بابا جا رہے ہیں پتہ لگے محمد دا غلام جا رہے ہیں صلی اللہ علیہ وسلم چہرے تے سنت رسول ہوئے پتہ لگے محمد عربی دا نوکر تے غلام جا رہے ہیں اور ختم نبوت دے چوکیدار بن والے ہو ناموس رسالت دے نعرے لان والی ہو اللہ کو اکبر اللہ فرانس دے سفیر واسطے احتجاج کر والی ہو اپنے والوی تے غور کرو اپنے والوی دھیان کرو ساڈے کردار دے اندر کتنا کو نبی پاک دی سنت دا رنگ نظر آ رہی ہے میں دکان تے بیٹھا ہاں میری دکان دے اندر کیا نبی پاک دی سنت دا رنگ نظر آ رہی ہے میں ڈرائیونگ سیٹ تے بیٹھا ہاں کیا میری گاڑی چلانا یا میرا چلنا نبی پاک دی سنت دے مطابق نظر آ رہی ہے میں تجارت کر رہی ہوں کیا میری تجارت دے اندر نبی پاک دی سنت دا رنگ نظر آ رہی ہے میں بیٹے دی شادی کر رہی ہوں کیا خوشیاں دے موقع تے نبی پاک دی سنت دا رنگ نظر آ رہی ہے اگر تیریاں خوشیاں غمیاں دنیا دا ہر معاملہ دین دا ہر معاملہ نبی پاک دے سنت دے رنگ دے مطابق ہے پھر اللہ دی قسم من عطانی داخل الجنہ ومن عصانی فقد ابا جیڑا نبی پاک دے رنگ دے اندر رنگیا گیا او جنت دا حقدار بن گیا تے جن نے سونے دی سنت نوں ٹھکرا دیتا انہیں جنت وچ جان تو انکار کر دیتا اللہ اکبر اللہ کیوں بھی کی خیال ہے سونے دی سنت دے اندر رنگ دے اندر رنگنا چاہیے ہے بولو ذرا ٹلے ٹلے بول دیو جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا تیرے گج نمازاں روزے بندیا کے سکارے تیرے گج نمازاں روزے بندیا کے سکارے جے نی دل وچ پیار مدینے
او جے نی دل وچ پیار مدینے والے دا بن جتا بیدار مدینے والے دا عربی اجمی گورا کالا کوئی بھی ہے عربی اجمی گورا کالا کوئی بھی ہے ہر کوئی گوبدار مدینے ہر کوئی گوبدار مدینے والے دا بن جتا بیدار مدینے والے دا اور صحابہ دا ایمانی اللہ نو پسند آیا انج دا رنگ دے اندر رنگے جو صحابہ دا ایمانی اللہ نو پسند آیا جنتیے گر یار مدینے او جنتیے گر یار مدینے والے دا بن جتا بیدار مدینے والے دا سنت مصطفیٰ دیاں بڑیاں ساریاں مثالاں جڑیاں مسجد اندر بیٹھے ہیں تواڈے تے فٹ ہوندیاں نے لیکن میں مثال دے کے نہیں سمجھانا چاہندا بس انی گل کرنا چاہنا وا اجتماعی طور تے سانو نبی پاک دی سنت دے رنگ دے اندر رنگیا جانا چاہیے تے جدوں اسی سنت مصطفیٰ دے رنگ دے اندر رنگے جاواں گے پھر ہوئے گا کی کل تم وحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فرمایا تواڈے اندروں جڑا بندہ چاہندا ہے رب تواڈے نال پیار کرے انہوں نبی پاک دی سنت اپنانی پینی نبی پاک دا طریقہ اپنانا پینا وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ جو نبی پاک دے دیندے نے انہوں سینے لگا لینا ہے جتوں نبی پاک روک دیندے نے اتھوں رک جانا ہے لو آخری گل کراں اور اپنی بات نو ختم کراں ماشاءاللہ تسی تھکے بیٹھے ہو تھک گئے ہو لگدا تھک گئے ہو زندہ باد زندہ زندہ اینا نعرہ لائے عظمت صحابہ دا تو میرا دل کردا میں تانوں جگا دیواں اصحاب ستارے آقا چل تو مر نہ مر کوئی زور تا نہیں اصحاب ستارے آقا چل تو مر نہ مر کوئی زور تا نہیں اصحاب محمد دا گلشن تو مر نہ مر کوئی زور تا نہیں اصحاب ستارے آقا چل تو مر نہ مر کوئی زور تا نہیں اللہ پاک یونا تے راضی ہے جتی پیار دی جن بازی ہے گہوار نبی تو تر من دھر تو من نہ مر کوئی زورتا نہیں اصحاب ستارے آقا چل تو مر نہ مر کوئی زورتا نہیں اے ساری کے دن نصیب دیے ات دولت پیار حبیب دیے بن روزہ پاک بن روزہ پاک جنہ دامد فر تو من نہ من کوئی زورتا نہیں اللہ اللہ میں قربان جاواں حضرات دو باتاں میں عرض کر چکے آؤ آخری گل کر کے انشاءاللہ میں بات ختم کرنا چاہنا میں تیسرا رنگ اللہ دے قرآن دا رنگ فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا فرمایا باب
برکتوں ذات جن نے فرقان نازل کیتا اپنے بندے تے تاکہ لوگاں نو آگاہ کر دیتا جائے لوگاں نو ڈرا دیتا جائے اللہ کو اکبر اللہ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ارشاد گرامی ہے ایک دو حدیثاں بیان کر کے ایک دو مثالاں دے کر کے انشاءاللہ بات ختم کراں گا رحمت کائنات نے فرمایا صحیح بخاری دی روایت ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا پہلے جن بھی نبی آئے ہر نبی نو اللہ تعالیٰ نے کوئی نہ کوئی معجزہ عطا کیتا کوئی نہ کوئی نشانی عطا کی تھی اس معجزے تے نشانی نو ویکھ کر کے لوگ اس نبی تے ایمان لے کر کے آئے تے اللہ نے مینوں وحی عطا کیتی ہے تے مینوں امید ہے کہ میری امت دے لوگ سب تو زیادہ جنت وچ جان گے کی معنی اس حدیث دا معنی کہ پہلے نبیوں نو اللہ نے معجزے عطا کیتے لوگ معجزے ویندے رہے تے کلمہ پڑھ کے مسلمان جناب نبیوں تے ایمان لے کے آندے رہے نبی پاک نو اللہ تعالی نے قرآن والا معجزہ دیتا ہے قرآن تا قیامت سلامت رہے گا لوگ آندے رہن گے کل جناب دے تو ہدایت حاصل کر دے رہن گے تے جنت دے حقدار بن دے رہن گے اللہ کو اکبر اللہ ادھر میرے ول ویکھنا میں ایک تینوں مثال دے کے گل سمجھانا چاہنا وا اج ویکھو نا کائنات دے لوگوں بندہ ڈگری حاصل کردا ہے کوئی ڈاکٹر بن جاندا ہے کوئی وکیل بن جاندا ہے کوئی جج بن جاندا ہے کوئی پروفیسر بن جاندا ہے کوئی دنیا دی اعلی ڈگری حاصل کر لیندے بھاویں جڈا مرضی بندہ وڈی ڈگری حاصل کر لوے ڈاکٹر بنیے ادھر زندگی دیاں ساواں مکیاں نے تے ڈاکٹر والی ڈگری بھی مک گئی اللہ بندہ پروفیسر بنیے تے پروفیسر والی ڈگری بھی ساواں دے نال ہی جج بنیے ادھر ساواں ٹٹیاں نے تے نال ہی جج والی ڈگری دی اہمیت ختم ہو گئی وکیل بنیے نال ہی بندہ فوت ہویا تے نال اس ڈگری دی اہمیت ختم ہو گئی ہے مینوں رب دی قسم قرآن والی ڈگری ایسی ہے جڑی دنیا تے بندے دے نال قبر دے اندر بھی نال میدان معاشر دے اندر بھی نال تے جنت دے اندر بھی اللہ کو اکبر لاؤ قرآن والی ڈگری قبر دے اندر بھی نال تے میدان معاشر دے اندر بھی نال اللہ کو اکبر لاؤ اور میرے ویر میرے برادر اللہ دی قسم ترلا کرنا چاہنا محنت کرنا چاہنا ہن بھی وقت ہے اپنے بچیاں نو قرآن پاک دی تعلیم دی طرف آمادہ کر دے اللہ پڑھانی چاہیے سکول دی تعلیم دلوانی چاہیے کالج پڑھانا چاہیے یونیورسٹی پڑھانی چاہیے لیکن قرآن ساڈی کتاب راگے ہدایت رہنما کتاب جی ایک جناب انجینئر گاڑی تیار کردا نال بک لکھ دے او دے پارٹس دے بارے ایک ایک گل لکھ دیندے اے جڑا پارٹس فلاں جگہ تے استعمال ہوئے گا اے خراب ہوئے گا تے فلاں چیز استعمال کیتی جائے گی تے ٹھیک ہو جائے گا اللہ تعالی نے قرآن پاک نازل کیتے میری تیری رہنمائی واسطے اللہ کو اکبر اللہ جتوں غلط ہوئے گا قرآن تیری ہدایت دی رہنمائی کرے گا جتے غلط رستے تے جائیں گا قرآن تینو روکے گا مثلا اللہ فرمان دینے والا تقربوا الزنا انه كان فاحشا وساء سبیلا فرمایا بے گیائی دے نیڑے نہیں جانا اے رستہ بڑا غلط رستہ دے غلطہ اے جڑا جناب رستہ غلط ہے اس رستے نو اختیار نہیں کرنا اللہ کو اکبر اللہ کائنات دے لوگوں اس قرآن دے حوالے دے نال اپنے بچیاں نو قرآن پاک دی تعلیم دے نال منسلک کر دیو اپنے بچیاں نو قرآن پاک دی دولت دے نال جوڑ دیو مینوں رب دی قسم قرآن ایک ایسی کتاب ہے 1450 سال گزر گئے دی زیر زبر دے اندر فرق نہیں آیا دی زیر زبر دے اندر اللہ دی قسم تبدیلی نہیں آئی لیکن ایڈی وڈی کتاب ہے جدے مقدراں دے اندر آ جاندی ہے جدے نصیباں دے اندر آ جاندی ہے جدی زندگی دے اندر آ جاندی ہے انہوں بدل کر کے رکھ دیندی ہے قرآن آپ 1450 سال دے اندر بدلیا
لیکن انہیں کروڑا لوگاں دیاں زندگیاں بدل دیتیاں نے اللہ کو اکبر ہے قرآن جنہیں اللہ دی قسمیں ڈاکوانوں تہجد گزار بڑھا دیتے اے قرآن جنہیں اللہ دی قسمیں شرابیاں نو غودے کوثر دا متلاشی بنا دیتے اے قرآن جنہیں قاتلاں نو محافظ بنا دیتے یاد نا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ کو آئے تے میرے پیغمبر نو شہید کرن سن قرآن سنیے تے ساری زندگی واسطے محمد دے نوکر تے غلام بن گئے اللہ کو اکبر لاؤ اے قرآن بندے دیاں زندگیاں بدل دیندے اللہ میں قربان جاواں آیا تلوار لے کے عمر میرے پیغمبر دی گردن اڑان واسطے ماد اللہ لیکن جدو قرآن سنے ہن او کو تلوار تے نبی پاک نو کہندے نے سونیا چلو کعبے دے اندر جا کے نماز پڑھیے جیڑا کافر تواڈے والے اشارہ کرے گا عمر دی گردن تن تو جدا کر دے گا اللہ کو اکبر قرآن دی تبدیلی ہے اللہ ونج کعبے دے وچ آقا نماز پڑھائی ہے عمر دی آمد تے تبدیلی آئی ہے او تانوں تبدیلی دا واسطہ کو سبحان اللہ تبدیلی دے نا تے ماشاءاللہ بول دیو تبدیلی دے نا تے تسی ماشاءاللہ ہاں جی ونج کعبے دے وچ آقا نماز پڑھائیے عمر دی آمد تے عمر دی آمد تے تبدیلی آئیے ونج کعبے دے وچ آقا نماز پڑھائیے عمر دی آمد تے تبدیلی آئیے صحابہ مل کے نعرہ لایا ہے خوش میرے آقا اج عمر آیا ہے یارا صحابہ مل کے نعرہ لایا ہے خوش میرے آقا اج عمر آیا ہے یاراں دے وچ خوشی دی اج لہر چھائیے عمر دی آمد تے تبدیلی آئیے ونج کعبے دے وچ آقا نماز پڑھائیے عمر دی آمد تے تبدیلی آئیے تے قرآن نے حضرت عمر دی زندگی بدلی ہویا کیتا اعلان عمر جرار کیتا اعلان عمر جرار ویری میرے آقا دا کوئی آوے گھروں باہر کیوں اسلام دی خاطر اج میں تلوار اٹھائیے اسلام دی خاطر اج میں تلوار اٹھائیے عمر دی آمد تے تبدیلی آئیے تبدیلی کا دے نال آئی قرآن دے رنگ نال کا دے رنگ نال بولو کا دے رنگ دے نال قرآن دے رنگ نال اللہ کو اکبر اللہ آئیے ایک واقعہ بیان کران تے گل مقامہ اللہ نجاشی دا بادشاہ دا دربار اللہ تے جناب غدر تے جعفر تیار رضی اللہ کو تعالیٰ کو کھڑے نے ادھر دشمن اپنیاں ساریاں سازشاں لے کر کے کھڑے نے دھیان کریا دے پوری تقریر دا نچوڑنا 5-10 منٹاں دے اندر اللہ ادھر ابو سفیان تے دیگر لوگ پوری تیاری نہ لائے نے اج نجاشی دے دربار محمد صلی اللہ علیہ وسلم دے نوکراں غلاماں نو باز اللہ ذلیل تے رسوا کر کے کڈنے کہن لگے نجاشی تینوں نہیں پتا اے جڑے نوجوان نے غدر تے عیسیٰ نو نہیں مندے حضرت مریم نو نہیں مندے ان جناب نجاشی عیسائی سی اینو غصہ آ گیا حضرت جعفر نو بلا لیا کہن لگے جعفر تواڈا حضرت مریم تے حضرت عیسیٰ دے بارے کی عقیدہ ہے حضرت جعفر کہندے نے ساڈا عقیدہ او کوئی ہے جڑا اللہ دے کلام نے دسیا ہے
जेड़ा अल्लाह दे कलाम ने दसे। ईसाई बड़ा मुतज्जब होया, कहन लग्या तुहाडे कोल अल्लाह दा कलाम भी है जी? साडे कोल है। कहन लग्या मैनू भी पढ़ के सुनाओ ना। अल्लाह को अकबर, ईसाई दरबार है, सारे दुश्मन ने, इधर कुरान दा कारी खड़ा है। अल्लाह को अकबर होवे कुरान दा कारी ते अल्लाह दी कसम रब दियां शाना बुलंद ना करे, किवें हो सकदा है? ये ते जनाब ओ बदबख्त लोग ने जेड़े कुरान पढ़ के फिल्मां दा काम करन लग जांदे ने। बदबख्त ने ओ लोग जेड़े कुरान पढ़ के ते स्टूडियो बना लेंदे ने, कुरान पढ़ के ते बिलियर्ड दियां दुकानां बना के बैठ जांदे ने। रब दी कसम कुरान वालों वड्डा एजाज कोई नहीं जे, कुरान नालों वड्डी इज्जत कोई नहीं जे, कुरान नालों वड्डी डिग्री कोई नहीं जे। ध्यान मेरे वाल करे आजे। इधर जनाब बादशाह कहन लग्या सुनाओ ना जेड़ा तुहाडे कोल अल्लाह दा कलाम है। ते गदर ते जाफर ने कुरान पढ़ना शुरू कर दिता। पढ़दे की ने वज़कुर फिल किताबि मरियम इज़िम तबदत मिन अगलिगा मकानन शर्किया वत्तखदत मिन दूनिहि हिजाबा अरसलना इलैहा रूहना फतमस्सल लगा बशरन सविया कालत इन्नी अऊज़ु बिर्रहमान मिनका इन कुन्त तक़िया काल इन्नमा अना रसूलु रब्बिक लिअहब लकी गुलामन ज़किया कालत अन्ना यकूनु ली गुलामुन वलम यमससनी बशर वलम अकु बगिया। कुरान पढ़ते जा रहे ने ते सगर तारी हुंदा जा रही है। ए बादशाह ते दे खवारियां दी जिंदगी बदलती जा रही है। मैं इंज कहूं ते मुबालगा नहीं होएगा। अदर ते जाफर कुरान पढ़ते जा रहे ने ते ईसाइयां ते कुरान दा रंग चढ़दा जा रही है, कुरान दा रंग चढ़दा जा रही है। अदर ते जाफर पढ़दियां पढ़दियां इन्हां तां ते पहुंचे ना या उख्ता गारून मा काना अबू की मरा असौन वबाकान तुम की बगिया वाशारत इलई कालू कैफा नुकल्लिमु मन कान फिल मक़दि सबिया काल इन्नी अब्दुल्लाह आतानी अल किताबा वजालनी नबिया। इधर गदर ते जाफर कुरान पढ़ते पे ने ते उधर नजाशी ते ओदे दरबारियां दी कफियत की अल्लाह दे कुरान ने बयान की थी। फरमाया वाइजा सामिउद मा उनजिला इलर रसूल तरा आयुनहुम तफीजु मिनद दमई मिम्मा आरफू मिनल हक यकूलूना रब्बाना यकूलूना रब्बाना यकूलूना रब्बाना यकूलूना रब्बाना आमन्ना वक्तुबना माशाहिदीन। अल्लाह को अकबर नाले कुरान सुनते जाते ने वैजा समियो मा उनजिला इलर रसूल तरा आयुनहुम तफीजु मिनद दमई मिम्मा अरफू मिनल हक। नाले कुरान सुनते जाते ने नाले रोंदे जाते ने ते नाले कहते जाते ने रब्बाना आमन्ना रब्बाना आमन्ना। ऐ वेख रब दे कुरान दा रंग चढ़िया ईसाई ते चढ़िया, ईसाई दे दरबारियां ते चढ़िया। अज मुसलमान ने कुरान पढ़दियां पूरा महीना गुजर गया है। अल्लाह को अकबर कुरान सुनदियां पूरा महीना गुजर गया है। इन्हें पहला पारा भी सुनिया नहीं रोया, दूसरा पारा भी सुनिया नहीं रोया, इन्हें तीसरा पारा भी सुनिया नहीं रोया, इन्हें सूरा नूर भी सुनी नहीं रोया, इन्हें सूरा मरियम भी सुनी नहीं रोया, इन्हें सूरा अंबिया भी सुनी नहीं रोया, इन्हें सूरा जिलजाल भी सुनी नहीं रोया, इन्हें सूरा तुकासर भी सुनी नहीं रोया, इन्हें सूरा कारिया भी सुनी नहीं रोया, इन्हें सूरा वाकया भी सुनी नहीं रोया। ओए ईसाई सुन के कुरान सुन के रो पिया ते कह उठिया रब्बाना आमन्ना फक्तुबना मअश-शाहिदीन।
کہن لگے اوے مکے دے چودھریو جتوں آئے ہو ٹر جو، جیڑا عقیدہ انہاں دے اوہ عقیدہ ساڈا ہے، جنوں منن والے اے نے اونوں منن والے اسی بھی۔ اللہ اکبر، لا قرآن سنیا، قرآن دا رنگ چڑھیا، عیسائیت چھڈی مسلمان ہو گئے۔ اساں بھی تے پورے رمضان دے اندر 30 پارے سنے نا، اسی کتنے کو بدلے ہیں؟ جے 28 روزے ہو گئے نے حضرات، جے 28 روزیاں دیاں تراویاں دے اندر تے ساڈے اندر بدلاؤ نہیں آیا، پھر سوچن والی گل ہے نا۔ 28 روزیاں دیاں تراویاں سنیاں پھر بھی بدلاؤ نہیں آیا، پھر فکر والی گل تے ہے نا۔ پہلے بھی شرابی سی تے ہن بھی شراب والا ذہن ہے، کی فائدہ؟ جے پہلے بھی 2 نمبریاں کردا سے ہن بھی 2 نمبریاں کردا، مطلب تیرے تے قرآن دا رنگ نہیں چڑھ سکیا۔ اللہ، آئیے میرے برادر، میرے محترم، یہ بڑا لمبا موضوع ہے، میں بیان کراں بڑا وقت درکار ہے، لیکن درخواست کراں گا، بار بار درخواست کراں گا، رمضان گزر گئے، 1 یا 2 دن باقی نے، اللہ دی قسمیں اے 2 دناں دے اندر ہی اللہ نال انج دی توبہ کر لے، اللہ نال انج دا تعلق بنا لے، تاکہ تیرے 3 دناں دی عبادت اللہ قبول فرما کے نجات دا سبب بنا دے۔ جو گزر گیا سو گزر گیا، تے انشاءاللہ وعدہ کر دیو اپنے بچیاں نو حفظ کراؤ گے انشاءاللہ۔ اوہ انہاں حافظیں مرن دے بعد کہنا رب رحمہما کما ربیانی صغیرا۔ ڈاکٹر پترا کولے تے ٹائم ہی کوئی نہیں، او وکیل بیٹیاں کولے تے ٹائم ہی کوئی نہیں، ججاں کولے تے قبرستان جان دا ٹائم ہی کوئی نہیں۔ کئی جج ایسے نے جنہاں نو ماپیاں دیاں قبراں دے نشان دا پتہ نہیں۔ کئی دنیا دار ایسے نے جڑے امی ابو دے قبراں دے نشان بھی بھول گئے نے۔ اے حافظ نے جنہاں ٹوٹیاں صفاں تے بیٹھ کے کہنا تیرے مرن دے بعد بھی رب رحمہما کما ربیانی صغیرا، ربنا اغفر لی ولوالدی۔ او انہاں حافظاں دعاواں کرنیاں نے تے نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں بندہ فوت ہو جاندے اعمال دا سلسلہ رک جاندا ہے سوائے 3 چیزاں تو، صدقۃ جاریہ، اپنے ہاتھ نال بندہ کو نیکی کر جاندے تے ہاتھ نال نیکی کر جایا کرو اللہ دا واسطہ جے۔ پتر بعد وچ کوئی نہیں دے کر دے، جے اللہ نے توفیق دیتی نا مسجد بنان دی تے اپنی زندگی وچ ہی بنا جو، بیٹیاں کوئی نہیں بنانی۔ جے اللہ نے توفیق دیتی ہے مسجد بنان دی توفیق نہیں، ٹوٹیاں لگوان دی توفیق تے اپنے ہاتھ نال کام کر جو۔ مسجد دے اندر پمپ پنکھا لگوان دی توفیق تے اپنے ہاتھ نال کام کر جو۔ بعد دے اندر بیٹے کہندے نو کی کرنا ہے، ابا تے ایویں گلاں کردا ہوندا سی، رہن دے مسیتے دے کے کی کرنا ہے۔ اللہ دی قسم ہاتھ دے نال کیتی نیکی قبر دے اندر بھی کام آئے گی۔ صدقۃ جاریہ، جب تک اے پکھے اے ٹوٹیاں اے مسجد دا نظام چلدا رہے گا، قبر دے اندر اسی جنی دیر تک مسجد دا نظام چلدا رہے گا قبر دے اندر اسی چلدا رہے گا۔ آئیے اپنے ہاتھ نال نیکی کیجئے۔ دوسرے نمبر تے ایسا علم جڑا لوگاں نوں نفع دے۔ تیسرے نمبر تے ایسی نیک اولاد جڑی اپنے ماں باپ واسطے دعا کرے، اللہ قبر دے اندر ثواب عطا کر دے۔ جو ساڈے بچیاں دے اندر ایسے بچے ہیں جڑے ساڈے مرن بعد دعا کرن تے پھر تے اسی خوش نصیب ہاں، تے اسی ایسی تربیت ہی نہیں کر سکے تے پھر افسوس والا مقام ہے۔ آئیے اپنے پیچھے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ۔ کوئی کل دی فکر بھی کیجیے۔ یا گندم دا سیزن گزریا نا تے لوگاں سال دی کڑک لے کے رکھ لی تاکہ سال چنگا گزر جائے، حالاں کل دا پتا، او بولو کل دا پتا، اجے جیدی کل دا پتا نہیں او دا سال دی تیاری کیتی ہے تے جتے ہمیشہ ہمیشہ رہنا او دی ککھ بھی تیاری نہیں۔ آئیے میرے برادر، میرے محترم، اپنے کل دی فکر کیجئے، بچیاں نو قرآن پاک دی دولت دیجئے، رب دی توحید دا رنگ، نبی پاک دی سنت دا رنگ، قرآن پاک دی محبت دا رنگ جنہ تے چڑھ جاندے دنیا تے بھی کامیاب نے، آخرت دے اندر بھی کامیاب نے۔ اللہ تعالیٰ ساڑی دنیا آخرت دی دنیا آخرت دے معاملات آسان فرمائے۔ اللہ اج دے اس پروگرام نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ دوست نے کہا جی میری بہن ان فالج ہویا، میرے دوست دی بہن انہوں نے فالج ہویا، انہوں واسطے دعا کرو اللہ اس بہن نو صحت کاملہ عاجلہ نصیب فرمائے۔ سننا اچھا نام تو دے دیتا ٹائم بابا ہو گیا۔ چلو
اچھا چلو اے پھر سبق سنا لو، فرمائش رہن دو۔ اے بچے ماشاءاللہ اس ادارے جامعہ روضۃ الایمان، اس بچے اس ادارے دے دو بچیاں قرآن پاک کے حفظ مکمل کیتا ہے، انہاں آخری سبق سنانا ہے، دو آیتاں پڑھن گے انشاءاللہ، پھر دعا کرنے تے اجازت چاہیے۔ پڑھو بھی بیٹے۔